نازل فرمائی جدہ نام ہے سورہ منافقون۔ حضور علیہ الصلوۃ والسلام نے جس وقت مکہ مکرمہ وچ اسلام دی دعوت دیتی تو بعض لوگوں نے اس کا انکار کیتا اور خوش نصیب لوگوں نے حضور دی دعوت کو قبول کر لی۔ جنہ حضور علیہ الصلوۃ والسلام دی دعوت کو قبول کیتا انہوں نے اللہ کریم نے صحابیت دا مرتبہ عطا فرمایا۔ پھر جنہوں نے انکار کیتا انہوں نے اللہ کریم نے مشرک اور کافر دے لفظ نال قرآن وچ تعبیر فرمایا ہے۔ وہ بتاں دی پجاری ہیں اور حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اللہ وحدہ لا شریک دی دعوت دیتی اور اپنی رسالت دی دعوت دیتی تو جنہ اللہ تعالیٰ دی وحدانیت کو تسلیم نہ کیتا اور حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی رسالت کو تسلیم نہ کیتا انہوں نے قرآن نے مشرک اور کافر قرار دیا۔ مکہ مکرمہ دے اندر جب تک حضور علیہ الصلوۃ والسلام تشریف فرما ہن اتھے چونکہ مسلمانہ دی اکثریت تھوڑے جہے لوگ ہیں مسلمان کافر زیادہ ہیں اور اگر کوئی خوش نصیب حضور دا کلمہ پڑھدا ہے تو لوگ اس نو تکلیفاں پہنچاندے ہیں۔ حضرت سیدنا بلال دے واقعات تسی سندے رہندے ہو، اسی طرح اور صحابہ کرام رضوان اللہ اجمعین جنہاں نے حضور دا کلمہ پڑھ لیا ہے لوگ انہاں تکلیفاں دے دے۔ اس واسطے جنہ کلمہ پڑھیا وہ تے حضور دے صحابہ بن گئے، مومن بن گئے۔ قرآن نے انہوں نے مومن دے لفظ نال یاد کیتا، ایمان دے نال انہوں دی تعبیر فرمائی۔ اور پھر جس ویلے حضور علیہ الصلوۃ والسلام مدینہ طیبہ پہنچے تو مدینہ طیبہ دے اندر بہت بڑے دو قبائل ہیں، اوس اور خزرج، جڑے پہلے آپس وچ لڑائیاں آپس وچ کردے رہندے ہیں لیکن حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیغام اسلام جس ویلے انہاں لوگاں نو پہنچا تے انہاں دے بہت سارے لوگاں نے اسلام قبول کر لیا اور انہاں دی آپس وچ جڑیاں دشمنیاں اللہ کریم نے وہ ختم کر دتیاں اور انہوں نے اللہ کریم نے حضور دی برکت دے نال انہوں نے آپس میں شیر و شکر کر دیتا۔ وہی لوگ جڑے ایک بے دے دشمن ہوندے ہیں انہوں دے دلوں وچ اللہ تعالیٰ نے حضور دی آمد دے نال حضور علیہ الصلوۃ والسلام دی برکت دے نال اللہ تعالیٰ انہوں دے دلوں وچ آپس وچ محبت پیدا فرمائی۔ قرآن نے انہوں دا یہ واقعہ تعبیر فرمایا اس چیز نو کہ حضور دی برکت دے نال اللہ تعالیٰ نے انہوں دے دلوں نو اکٹھا فرما دیتا۔ تو مسلمانوں نو ایک اللہ تعالیٰ نے قوت عطا فرمائی مدینہ طیبہ دے اندر۔ تو مدینہ طیبہ دے اندر چونکہ میں عرض کی تھی کہ مکہ وچ تے کوئی آدمی حضور دا دین قبول کرنے واسطے بھی تیار نہیں ہوندا کیونکہ اس ویلے جڑے لے اسلام دا دعویٰ کرنا تے سزاواں بھگتنیاں تکلیفاں اٹھانیاں پوندیاں، لیکن جس ویلے مسلمان مدینہ طیبہ وچ بہت سارے لوگ مسلمان ہو گئے تو اس موقع اتے بعض لوگاں نے یہ سوچیا کہ اسلام تے پنپدا جا رہا ہے، اسلام بڑھتا جا رہا ہے تو وہ اسلام تو بھی فائدہ اٹھانا چاہتے ہیں تے دلوں اسلام نو قبول بھی نہ کرنا چاہتے۔ انہاں لوگاں نو قرآن نے منافق ہونے دے نال تعبیر فرمایا۔ منافق کسی ایک بندے دا نا نہیں، منافقت ان سمجھو ایک کردار دا نا ہے۔ جس طرح مومن ہونا ایک کردار دا نا ہے
کہ جس نے سچے دل دے نال حضور علیہ الصلوۃ والسلام دی دعوت نو قبول کیتا وہ مومن ہے، اور جس نے دل تو قبول نہیں کیتا صرف دنیاوی فائدہ اٹھانے واسطے، جس نے کلمہ پڑھیا ہے اور دل تو اس نو تسلیم نہیں کیتا، اسلام نو قبول نہیں کیتا، انہوں منافق آکھیا جاندہ ہے کہ ظاہر لفظاں وچ وہ کلمہ پڑھ رہا ہے، نمازاں بھی پڑھ رہا ہے اور جنگاں وچ بھی شریک ہو رہا ہے، لیکن دل تو اس نے تسلیم نہیں کیتا ہوندا، جس ویلے اس نو موقع ملدا ہے وہ اسلام نو تکلیف پہنچاندا ہے، انہوں منافق آکھیا جاندہ ہے۔ قرآن کریم نے بہت ساریاں آیتاں دے اندر مختلف مقامات دے اتے منافقاں دا کردار پیش کیتا کہ منافق یہ حرکتاں کر دیں۔ میرا مقصود آج اس سورہ پاک نو بیان کرنے دا اے ہے کہ اساں بھی بعض اوقات کچھ ایو جے ساڈے کولوں بھی افعال سرزد ہوندے، ایو جے عمل ساڈیاں زباناں وچوں بھی نکل دیں، اے جے اقوال ساڈی زباناں وچوں نکل دیں، ساڈے عمل تو کچھ ایو جیاں چیزاں ظاہر ہوندیاں کہ اسی اپنے طور تے اسی سمجھ رہے ہونے ہیں کہ میں بڑا اچھا کام کر رہے ہاں، لیکن حقیقت وچ وہ منافقاں دی علامت ہوندی، مومن دی علامت نہیں ہوندی۔ میں عرض کیتی مومن دی شان یہ ہے کہ وہ سچے دل نال کلمہ پڑھدا ہے، سچے زبان دے نال کلمہ پڑھدا ہے، دل تو اس نو حق اور سچ تسلیم کردا ہے، اور اسلام دے نام دے اتے اگر اس نو کوئی قربانی پیش کرنی پوے تے وہ قربانی بھی پیش کرتا، انہوں مومن آکھیا جاندہ ہے۔ اور منافق صرف زبانی کلمہ پڑھ دیں، زبانی حضور علیہ الصلوۃ والسلام دی رسالت دا اقرار کر دیں، دل تو اقرار نہیں کر دے، اور حضور دی اور دین اسلام دی مخالفت اندروں کر دے رانن، اے منافقت دی نشانی ہوتی، اے منافق ہوندا انسان۔ تو منافقت حضور دے دور وچ آئی تے قیامت تک یہ بھی رانی ہے، جس طرح اج دے دور وچ اگر کوئی انسان سچے دل دے نال کلمہ پڑھ دے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اللہ تعالیٰ دی وحدانیت تے ایمان لے آندا ہے، حضور دی رسالت تے ایمان لے آندا ہے، تو وہ پکا مومن شمار ہوندا ہے۔ اسی طرح اگر کوئی شخص صرف زبانی کلمہ پڑھے ہے، دل تو اسلام نو تسلیم نہیں کیتا، اسلام دی مخالفت کردہ ہے اندروں، وہ اج بھی منافق ہے، جس طرح حضور دے زمانے وچ اگر اسلام دا مخالفت کردہ ہے تے منافق شمار ہوندا ہے، اج دے دور وچ بھی وہ منافق شمار ہے۔ قرآن نے انہاں دی وضاحت فرمائی کہ منافق کون ہوندے، انہاں دیاں نشانیاں کچھ اس سورہ پاک دے اندر بیان فرمائیاں، تو اللہ کریم سانو قرآن سمجھ کے او دے مطابق اپنی زندگی بسر کردے دی توفیق عطا فرمائے۔ اللہ کریم نے ارشاد فرمایا اذا جاءک المنافقون، اللہ اپنے محبوب دے نال گل کر رہے، فرمایا محبوب جس ویلے تھوڑے کول منافق آؤندے قالو، تو وہ اعلان کر دیں نشہد انک لرسول اللہ، منافق آکھ دیں کہ اے اللہ دے رسول اسی گواہی دیں دے ہاں، نشہدو اسی گواہی دیں دے ہاں انک لرسول اللہ کہ تسی اللہ دے رسول ہو۔ کلمہ پڑھے ہے، حضور دی رسالت دا ظاہراً اقرار کیتا ہے زبان دے نال، اور لیکن اللہ کریم نے فرمایا واللہ یعلم انک لرسولہ، اللہ جاندہ ہے کہ آپ واقعی اللہ دے رسول ہو۔ انہاں دسن دی تو لوڑ کوئی نہیں، لیکن یہ اعلان کر دے۔ منافقاں دا سردار اکائی عبداللہ بن ابی، انہوں نے اس نو رئیس المنافقین آکھیا جاندہ ہے، یعنی منافقاں دا بھی سردار۔ جمعہ دا دن ہوئے ہیں، حضور خطبہ فرما دیا، لوگ اکٹھے ہوں دیاں، باہروں جی میں تسی ڈیریاں تو آندے ہو نا، انجی یار باہروں ڈیریاں تو بھی لوگ مدینہ طیبہ جمعہ پڑھنے واسطے آتے، اس کھڑا ہو جانا عبداللہ بن ابی، انہیں اعلان کرنا لوگاں دے سامنے کہ اللہ دا نبی ساڈے کول آیا، بڑی برکت والی ذات ساڈے کول آئی، بڑی شان والی ذات ساڈے کول آئی، ساڈے واسطے خیر دا باعث نے،
انہاں دا تسی کلمہ پڑھو. اس قسم دے اعلان جمعے دے موقع دے حضور دی موجودگی تو کردا ہے. لیکن دل تو اسلام نو تے دائی اسلام نو حضور نو قبول نہ کیتا ہوئے. ظاہراً اعلان کردا نمازاں بھی شامل ہوندا ہے. او دے ہور بھی جتنے حواری وہ بھی نماز بھی پڑھدے ہیں. قرآن نے آکھا ہے کہ وہ گواہی دیندے ہیں کہ آپ اللہ دے رسول ہو. لیکن اللہ فرمایا اللہ بھی یہ گواہی دیندے ہے کہ تسی اللہ دے رسول ہو. واللہ یعلم اللہ جاندا ہے کہ انک لرسول ہو کہ تسی اللہ دے رسول ہو. لیکن واللہ یشہد زبانی کلمے دا اعتبار کوئی نہیں دا مطلب ہے. جب تک انسان دل تو سچا دین نو اور حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس نو سچے دل دے نال تسلیم نہیں نہ کردا بندہ او دے اسلام دا او دی گواہی دا اعتبار ہی نہیں قرآن کر رہا. اللہ فرمایا واللہ یشہد اللہ گواہی دیندے ان المنافقین لکاذبون کہ فرمایا اے منافق جھوٹے. کلمہ بھی پڑھ دے ہے, جمعے دی نماز تے بھی حاضر ہوندے ہے, جنگاں وچ بھی شریک ہوندے ہے, لیکن ہر جنگ دے اتے مسلماناں نو تکلیف پہنچاندے ہے کسے نہ کسے موقع تے. مثلا جنگ احد دا موقع آیا نا تے صحابہ جا رہے نے, رستے تو عبداللہ بن ابئی اودے نال 300 دا بندہ آئی. عبداللہ بن ابئی دا انہیں رستے تو ہی اپنا لشکر واپس کر دیا. 1000 دا تعداد ہے ٹوٹل, کافروں دی بہت ساری تعداد آئی ہوئی احد دے مقام تے. یہ 1000 ٹوٹل جا رہے ہیں تے انہیں رستے تو ہی اپنا 300 بندہ واپس کر لیا. دسو مسلمانوں نو کیڑی تکلیف ہوئی اسی. یہ دی حرکتاں ہونیاں کہ اسلام نو کسے نہ کسے موقع دوتے نقصان پہنچانا. تو میرے قرآن کریم دینا آیتاں دا مطلب یہ ہے کہ صرف زبانی انسان کلمہ پڑھے اور دین نو سچا اگر تسلیم نہیں کردا, حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے نال او دا ایک خاص تعلق نہیں بندا, حضور نو تسلیم نہیں کردا, تو اللہ کریم فرمایا اے منافق جڑی آپ دی توحید رسالت کا اقرار کر رہے ہیں, میں رب گواہی دینا کہ جھوٹ بول رہے تھے کہ زبانی پڑھتے پہ ان دل تو انہیں آپ دی رسالت کو تسلیم نہیں کی. اللہ کریم نے انہاں دی اس گل نو بیان فرمایا اتخذوا ایمانہم جنتاً. فرمایا محبوب یہ جڑے منافق نے نا وہ قسمہ اٹھا کے تے آدھے حضور سچے نے, اسلام سچا مذہب ہے, قسمہ بھی اٹھا دے ہیں. اور انہاں قسمہ تو دی مراد ہے انہاں دی یہ کہ اساں اگر ایک قسمہ اٹھا کے گل کر سو نا لوگ ساری گل تسلیم کر لے. قسمہ نو اپنی ڈھال بنا دے ہیں لوگوں دے سامنے. فرمایا اتخذوا ایمانہم جنتاً ڈھال نو آدھے جدے نال تلوار نو روکیا جاندے ہے, زخم نہیں لگتے. اور دوسری انہوں دی حرکت کی ہوندی ہے, فرمایا فصدوا عن سبیل اللہ, وہ خود بھی دین اسلام تو رک دے ہیں تے دوجے لوگوں بھی اللہ دے رستے تو روکن دی کوشش کر دیا. مسلمانوں دی محفل بھی تے جمعے نو میں تو اندر سے آبے عبداللہ بن ابئی اعلان کردہ کہ لوگوں حضور دی ذات ساڑھے واسطے باعث برکت ہے, انہاں دا کلمہ پڑھ لو تسلیم کر لو. لیکن پچھے کنڈی جس ویلے حضور تو دور ہوئے آنا لوگاں نو دین قبول کرنے تو منع کر دے. فصدوا عن سبیل اللہ, اللہ دے رستے تو روک دے. یہ منافق دی علامت ہے, منافق دی نشانی قرآن نے بیان فرمائی کہ وہ آدھے جی بس اساں بھی کلمہ پڑھیا تے بڑی مشکل بھی چھاں, تسی کلمہ نہ پڑھو, کلمہ پڑھ کے سانو کیا فائدہ ہویا کہ تھانو فائدہ ہو. اس قسم دیاں گلاں لوگاں دے سامنے کر دیں. فرمایا انہم ساء ما کانوا یعملون, فرمایا جو کرتوت کر دیں نا یہ بڑا برا ہے جو وہ کم کر دیں کہ ظاہراً کلمہ پڑھ دیں لیکن بباطن جس ویلے اکلے ہوں دیں تو وہ لوگوں دے نال اس قسم دی گفتگو کر دیں, اسلام دے مخالف گفتگو کر دیں, حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شان اقدس وچ گستاخیاں کر دیں. قرآن نے فرمایا ذالک بانہم آمنوا, قرآن نے فرمایا یہ
وجہ کی ہے کہ یہ پہلے ایمان لے آئے، کلمہ انہیں پڑھیا، ثم کافرو، لیکن پھر انہوں نے کفر کیتا۔ جس ویلے انسان اسلام وچ داخل ہوئے تے پھر اسلام دی مخالفت شروع کر دے وے، اندروں حضور دی مخالفت شروع کر دے وے، فرمایا فَطُبِعَ عَلَىٰ قُلُوبِهِمْ، اللہ کریم نے انہاں دے دلاں تے مہر لا دیتی۔ ہن انہاں اسلام دی دعوت قبول ہی نہیں کر سکتے، کیونکہ اللہ تعالیٰ اتنا انہاں تے ناراض ہویا کہ اس نے انہاں دے دلاں تے مہر لا دیتی کہ ہن میری بارگاہ وچ حاضر ہی نہ ہو۔ فرمایا فہم لا یفقہون، فرمایا ہن کچھ بھی نہیں سمجھ سکتے۔ فرمایا وَإِذَا رَأَيْتَهُمْ تُعْجِبُكَ أَجْسَامُهُمْ، عبداللہ بن ابی، جد بن قیس، یہ منافق لوگن، اور ماقب بن کشیر، یہ وہ لوگ نے جڑے ظاہراً بڑے جسماں والے ہیں، بڑے خوبصورت نظر آندے ہیں۔ تو اللہ کریم نے فرمایا اذا رأیتہم، اے محبوب تسی جس ویلے انہاں منافقاں نو ویکھ سو نا، تو جیبو کا اجسامہم، انہاں دے جسم تھانو بڑے اچھے نظر آؤ سے۔ وَإِن يَقُولُوا تَسْمَعْ لِقَوْلِهِمْ، اگر یہ کوئی گل کر سن تو تسا انہاں دی گل سن سو، یعنی معتبر لوگ شمار ہوندے ہیں۔ لیکن فرمایا کأنہم خشب مسندہ، قرآن نے فرمایا یہ جڑے منافق نے نا، یہ بالکل ظاہراً انہاں دے بڑے جسم نے، لوگ انہاں دی گل بھی سن دے نے، لیکن چونکہ دولت ایمان تو محروم نے، اس واسطے اللہ کریم نے فرمایا اے انجے سمجھو جی میں بیکار لکڑیاں لوگ دیوار دے نال کھڑیاں کر دے نا، اے انہاں لکڑیاں آنے انہاں دا کوئی فائدہ کوئی۔ لکڑی قیمتی ہوئے تو لوگ شتیر بنا لیندے، لکڑی قیمتی ہوئے تو لوگ کڑی بنا لیندے، لیکن جڑی لکڑیاں ناکارہ ہوئے نہیں لوگ دیوار دے نال کھڑیاں کر دیندے تو انہاں نوں جلا دیندے۔ تو قرآن نے فرمایا کأنہم خشب مسندہ، اے جیاں لکڑیاں سمجھو جویں کہ ایک دیوار دے نال بیکار لکڑیاں کھڑیاں کر دتی۔ یحسبون کل صیحۃ علیہم، جس ویلے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی طرفوں کوئی آواز آوے یا نا تو یہ سمجھتے ہیں بس ساڑھے خلاف کوئی ہون لگی۔ جڑا بندہ چور ہوندا ہے نا وہ دے دل وچ کھٹکا لگا ہی رہندا ہے، انہاں نوں ہر ویلے خوف رہندا آئی کہ اللہ دے نبی کدی کوئی ساڈے بارے نہ گل کر دے، لیکن قرآن انہاں نوں بیان کردا رہیا، جو حرکتاں کردے ہے نا قرآن نازل ہو جاندا ہے، اللہ بیان فرما دیندا ہے۔ لیکن پہلے حکم نہیں کہ انہاں نوں باہر کڈو۔ ایک وقت یہ جی آ گیا کہ حضور علیہ السلام نے جمعے دے دن مسجد دے وچ کھڑے ہو کے جس ویلے آپ خطبہ دیتا نا، آپ ہر منافق دا نام لے کے نا تے آپ فرمایا انت منافق اخرج انت منافق، فرمایا تو نکل جا تو منافق ہے۔ حضرت عمر فرماندے حضور نے نام لے کے جس ویلے باہر کڈے نا منافق جمعے والے دیہاڑے باہر جاندے پہ نا، تو عمر فرماندے میں آ رہا میں سمجھا میں لیٹ ہو گیا تو جمعہ پڑھا گیا باہر ویندے پہ، لیکن اندر آیا تو مینوں پتہ لگا اللہ دے نبی انہاں نوں مسجد وچ کر دیتا۔ کلمہ بھی پڑھ دے ہے، نماز پڑھ دے ہے، لیکن سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے مسجد وچ انہاں نوں کر دیتا۔ اودی وجہ یہ ہے کہ انہاں دے ایمان دا اس کلمے دا کوئی اعتبار نہیں جس وقت تک انسان دل دے نال اسلام نو قبول نہ کرے، حضور نو دل دے نال قبول نہ کرے، اس وقت تک ظاہری کلمے دا کوئی اعتبار نہیں۔ اس واسطے اللہ فرمایا محبوب گواہی دین کہ تسی اللہ دے رسول ہو، لیکن میں رب گواہی دینا منافق جھوٹ بول رہے ہیں۔ فرمایا ہم العدو، اللہ کریم نے فرمایا محبوب اے دشمن نے، اے منافق تھاڑے اور تھاڑے دین دے دشمن نے، فاحذرہم، فرمایا انہاں تو احتیاط برتو، انہاں تو احتیاط برتو، جس ویلے انہاں نو موقع ملدا تھانو یہ تکلیف پہنچا دین، اسلام نو تکلیف پہنچا دین۔ قاتلہم اللہ، اللہ انہاں دے واسطے بددعائیہ جملہ فرمایا اللہ انہاں نو غارت کرے، اللہ انہاں نو ہلاک کرے۔ انا یوفکون، فرمایا ایک کس طرح کیسے سرگرداں پھر دے رہا دے۔ فرمایا منافق دی کھور نشانی قرآن نے بیان فرمائی۔ قرآن نے فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا يَسْتَغْفِرْ لَكُمْ رَسُولُ اللَّهِ، اس ویلے عبداللہ بن ابی میں دسیا نا بڑا بڑا منافق ہے،
ادا پردہ قرآن نے چاک کر دیتا کہ منافق ہی سارے لوگوں کو پتہ لگ گیا بے منافقت کر دے. میں دسیا جس ویلے موقع جنگ دا موقع آیا تو اس اپنے جتنے وہ حواری ہیں انہوں نے سارے واپس موڑ لی تو مسلمانوں نے تکلیف پہنچی. اور کئی مواقع دوتے اس قسم کی وہ حرکتیں کردہ جس ویلے وہ حرکتیں ظاہر ہو گئی ہیں نا انہوں کئی لوگوں مشورہ دیتا. لوگوں نے آکھا بھائی تیرا پردہ تے گیا چاک ہو پتہ لگ گیا بے تو ظاہری کلمہ پڑھے اندر تیرا ایمان کوئی نہیں. قرآن بیان کر دیتا. ہوں ان کر بے سچے دل دے نال نہ حضور دی بارگاہ وچ جا تے معافی مانگ. حضور دے کول جا کے معافی مانگ. اللہ دے نبی تیرے واسطے مغفرت دی دعا کر دے سن تے اللہ تیرے گناہ معاف کر دے. قرآن نے فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ جس ویلے انہاں منافقاں نوں آکھیا جاندا ہے نا تعالو کہ آؤ یستغفر لکم رسول اللہ حضور دی بارگاہ وچ آ جاؤ تاکہ اللہ دا رسول تھوڑے واسطے معافی طلب کرے. اللہ دی ذات کو لو تھوڑے واسطے معافی طلب کرے تھوڑی معافی ہو ویسی. لیکن منافق دی نشانی ہے وہ حضور دی بارگاہ وچ نہیں ہے. جس ویلے عبداللہ بن ابی نو آکھیا گیا نا لوگوں آکھیا انہاں تے خیرخائی کیتی نا کہ یار چلو جو کچھ اگے ہوندا رہیا وہ تو ہو گیا. ہن سچے دل دے نال آ کے نا حضور کو معافی مانگ. حضور دی بارگاہ وچ آ کے تے عرض کر کے یا رسول اللہ آپ دعا فرماؤ اللہ میرے پچھلے گناہ معاف کر دے. اس آکھیا اچھا تسی میں نے یہ گل آکھ دیو تسی میں نے آکھیا ایمان قبول کر تے میں ایمان قبول کر لیا. تسی میں نے آکھیا زکوٰۃ دے تے میں زکوٰۃ بھی دے دیتی. تے ہن تسے گویا میرے کول یہ مطالبہ کرنا چاہتے ہو میں محمد صلی اللہ علیہ وسلم سجدہ کرا میں انج نہیں کرتا. وہ بندہ غصے چ نا جی میں تو وہ سر مار دے نہیں میں انج نہیں کردا. بھائی تسی آکھیا کلمہ پڑھ میں کلمہ پڑھ لیا. تسی آکھیا زکوٰۃ دے میں زکوٰۃ بھی دیتی اپنے مال دی. تے ہن تسی میں نے مجبور کر لیا کہ میں حضور دی بارگاہ وچ جا کے تے معافی طلب کرا. میں حضور دی بارگاہ وچ نہیں جانا. کتنی بڑی بدبختی ہے. اگر اللہ دا نبی تشریف فرما ہے تے انہوں اللہ ہدایت دینی ہوندی تے حضور دے بوئے اتے آ ویندا تے معافی طلب کردا. قرآن نے فرمایا نا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ کہ اے محبوب اگر یہ لوگ اپنی جاناں تے ظلم کر باویں نا تیرے دروازے تے آ جائے. یہ قرآن دی آیت میں پڑھدا پہ جاؤک محبوب تیرے بوئے اتے آ جاوے. فرمایا واستغفر اللہ واستغفر لهم الرسول فرمایا تیرے بوئے آ کے محبوب توبہ استغفار کریں تے رسول بھی انہاں واسطے مغفرت طلب کرے. اللہ دا رسول بھی انہاں واسطے مغفرت طلب کرے لواجد اللہ تواب الرحیمہ. تے جس ویلے میرے محبوب دے ہونٹ ہلنے میرے محبوب دی زبان ہلنی تھوڑی سوارش واسطے اللہ دو تسی کس حال وچ پیسو فرمایا او بہت زیادہ توبہ قبول کرنے والا تے بہت زیادہ رحم فرمانے والا اسی. لیکن بدبختی جس ویلے بندے دے سر چڑھ جاوے نا بندہ دے نہیں میں سارے کام کر سا میں زکوٰۃ دیتی میں نماز پڑھی تسی میں نہ کہ کلمہ پڑھ میں وہ بھی پڑھ لیا تسی انہاں دے حضور دے بوئے اتے آ میں حضور دے بوئے تے نہیں جا. یہ منافق دی علامت ہے کہ اس نے اگر حضور دی بارگاہ وچ بلایا جاوے تو حضور دی بارگاہ وچ نہیں آتا. تو وہ آکھن لگا قرآن نے فرمایا لووا رؤوسہم جس ویلے انہوں نے لوگاں آکھیا نا کہ تسی آؤ تے اللہ دے رسول دی بارگاہ وچ تے حضور تھوڑے واسطے مغفرت طلب کر سے بخشش ہو ویسی تو فرمایا لووا رؤوسہم او سر مار دے. انج نہیں ہو سکتا اسی یہ نہیں کر سکتے بے حضور کو اسی جا کے معافی سر مروڑ دے. ورأیتہم یسدون فرمایا او اللہ دے رستے دے محبوب دی بارگاہ وچ جانے تو رک دے پدے نہیں سارے عمل کرسا نماز روزہ دین دے سارا عمل کرسا اللہ دے محبوب دی بارگاہ وچ دعا منگیے تو اتھے جا کے تے سوارت عرض کریے یہ تے سانو شرک نظر آندا ہے. حضور دی بارگاہ وچ جانا شرک نظر آندا ہے انہاں لوگاں نو. تو اللہ کریم نے فرمایا انہاں دی حالت ہے رأیتہم یسدون فرمایا اور خود حضور دی بارگاہ وچ جانے تو رک دے وہم مستکبرون
انہوں نے اپنے دین دے عمل دے اتے فخر ہوندہ ہے، تکبر کر دے نسی نبی دی بارگاہ وچ نہیں جانا، حضور دی بارگاہ وچ اسی نہیں جانا۔ یہ منافق دی علامت ہے۔ بندہ مومن تے اپنی عاجزی دے نال اللہ دے نبی دی بارگاہ وچ ویندا ہے، عرض کردا ہے یا رسول اللہ میں خطاواں کر کے آیا، مینوں میرے واسطے مغفرت طلب کرو اللہ دی بارگاہ وچ۔ حضور کرم فرمانن تے بندیاں دی بخشش ہووے۔ بڑی مشہور حدیث پاک ہے، حضرت علامہ قرطبی رحمۃ اللہ تعالی علیہ قرآن دے بہت بڑے مفسر نے، انہوں نے بھی روایت نقل فرمائی۔ وہ فرماندے حضور دا 3 دن ہو گئے وصال ہو گیا، 3 دیہڑے ہو گئے حضور دنیا تو رخصت ہو گئے۔ ایک عرابی آیا، دیہاتی آدمی سمجھ لو اصل یہ بندہ ہو سی، حضور دی بارگاہ وچ حاضر ہویا، قبر انور تے حاضر ہوندا ہے، عرض کردا ہے یا رسول اللہ جو قرآن آپ تے نازل ہویا میں او پڑھیا سنیا، قرآن نے یہ آکھیا ہے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ کہ محبوب اگر اپنی جاناں تے لوگ ظلم کر باویں تے تیری بارگاہ وچ آ جائے۔ حضور میں آپ دی بارگاہ وچ حاضر، میرے واسطے استغفار فرماؤ کہ اللہ میرے گناہ معاف فرما دے۔ علامہ قرطبی لکھے فنود یا من القبر، حضور دی قبر انور وچوں آواز آئی قد غفر لک، اللہ تیری مغفرت فرما دیتی۔ حضور دی بارگاہ وچ جانے نال حضور کرم فرماندے اپنے غلاماں تے توجہ فرماندے، لیکن منافق آتا ہے نہیں میں نماز پڑھساں روزہ رکھساں باقی سارے نیک اعمال کرساں تے تسی آکھو بے حضور دی بارگاہ وچ میں حاضر ہوواں اتھے جا کے میں توبہ استغفار کراں، نہیں یہ تے شرک ہے، کسی بندے کول جانا یہ تے شرک نظر آندا ہے مینوں۔ اس واسطے اللہ کریم اس بدبختی تو محفوظ فرماوے۔ یہ منافقاں دی علامت اللہ نے بیان فرمائی، فرمایا وَرَأَيْتَهُمْ يَسُدُّونَ وَهُمْ مُسْتَكْبِرُونَ، وہ رک دین حضور دی بارگاہ وچ جانے تو اور وہ تکبر کر دین۔ سواء علیہم، اللہ فرمایا محبوبہ تیری ہر دعا میں قبول کر لینا، لیکن انہاں منافقاں دے بارے تو ہن اگر عرض بھی کیتی تو میں انہاں نو معاف نہیں کردا، انہاں تینوں تکلیف پہنچائی، یہ تیری بارگاہ وچ آنے تو یہ آدھے نے شرک ہو ویندا اسی نہیں جانا، میں بھی پھر انہاں نو معاف نہیں کرنا۔ اللہ فرمایا سواء علیہم، انہاں اتے برابر ہے، استغفرت لہم کہ تسی انہاں واسطے استغفار کرو، ام لم تستغفر لہم یا تسی استغفار نہ کرو، لن یغفر اللہ لہم، اللہ انہاں نو معاف نہیں کرنا، اللہ انہاں نو معاف نہیں کردا۔ ان اللہ لا یہدی القوم الفاسقین، فرمایا اللہ تعالی فاسق قوم نو ہدایت نہیں دیندا۔ ایک عقیدہ یاد رکھے، اسی اہل سنت والجماعت دا عقیدہ ہے کہ سفارش اس بندے دے حق وچ قبول ہونی ہے جدے دل وچ ایمان ہویا، یہ یاد رکھے۔ اہل سنت والجماعت دا مسلک ہے، لوگ بعض اوقات آدھیں او جی نوح علیہ السلام دے بیٹے دی سفارش نوح علیہ السلام کیتی وہ قبول نہیں ہوئی، تسی آدھے حضور دی سفارش قبول ہو۔ نوح علیہ السلام دا بیٹا مومن نہیں، قرآن نے فرمایا ایماندار نے۔ کوئی سیرت پاک دے اندر کوئی یہ واقعہ کہ کوئی سچا مومن حضور دی بارگاہ وچ آیا ہوئے تے سرکار اس تے کرم فرمایا ہوئے تو دی معافی نہ ہوئی۔ عرابی آیا ہے، بدو آیا ہے، میں تو ہن روایت سنائی کہ حضور دی قبر انور چو آواز آئی قد غفر لک، اللہ تعالی معاف دے دیتی ہے، تین مغفرت فرما دی۔ یہ ساڈا عقیدہ ہے کہ مومناں دی مغفرت ہونی، کافراں دے بارے ساڈا عقیدہ نہیں کہ انہاں دے بارے سفارش قبول ہونی، نہیں، نہ وہ سفارش ہونی تے نہ وہ قبول ہونی ہے، کیونکہ سفارش صرف مومن دے حق وچ سرکار دی ہونی ہے تے حضور مومناں دے حق وچ سفارش فرماسن تے اللہ مومناں تے کرم بھی فرماسن۔ اگلی خصوصی منافق دی علامت، یہ بھی ایک منافقاں دی علامت ہے، میرے اور تو سارے واسطے قابل توجہ ہے، کدی انج نہ ہوئے کہ اسے بھی اسے زمرے وچ ہوئی۔ میں عرض کیتی کہ منافق حضور دا مخالف ہوندا ہے، حضور دے دین دا بھی مخالف ہوندا ہے، حضور دا بھی مخالف تے حضور دے دین دا بھی مخالف ہوندا ہے منافق۔ مومن ہوندا ہے کہ جڑا حضور تے بھی سچے دل نال ایمان بھی رکھدا ہے اور دین واسطے قربانی بھی پیش کرتا ہے۔ فرمایا ہم الذین یقولون، یہ منافق آخدن لا تنفقوا علی من عند رسول اللہ،
جس ویلے اللہ تعالیٰ مسلمانوں غلبہ عطا فرمایا نا تے حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال منافق بھی جنگ تے ٹرے ہوئے ہے گئے ہوئے حضور دے نال وہ بنی مستلق ایک قبیلہ ہے انہاں اسلام دے خلاف سازش کرنی شروع کی تھی کہ اسی جا کے مسلمانوں دے شہر مدینہ تے حملہ کرنا ہے بنی مستلق اللہ دے نبی نو پتہ لگا تو حضور فرمایا اے ساڈے اتے حملہ کرن اسی انہاں تے حملہ کر دے حضور اپنے بندے لے کے نا حضور انہاں دی طرف چلے گئے مقابلہ ہویا جنگ ہوئی اللہ کریم نے مسلمانوں نو فتح عطا فرمائی جس ویلے فتح ہوئی تو حضور نے 3 دیہاڑے اٹھے قیام فرمایا قدرتی ہویا اس طرح کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے ایک غلام آئی جہجہ تے عبداللہ بن ابی جڑا وہ غلام آئی نا منافق آئی او دا ایک سنگی آئی سنان اس جہجہ دا تے اس سنان دا پانی ہوتے نا کچھ جھگڑا ہو گیا ہاتھا پائی ہو گئی لڑائی ہو گئی جہجہ چونکہ یہ مہاجرہ وچوں مکے تو ہجرت کر کے انہاں مہاجرہ نو آواز دیتی تے اوڑا سنان آئی اس نے مدینے دے لوگاں نو آواز دیتی انصار نو آواز دیتی جنگ ہونے والی شروع ہونے والی ہے اللہ دے نبی تشریف لے آئے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے زمانہ جاہلیت دی گلاں کیوں کر دے پے ہو بھائی بے دے قبیلہ نو پکار دے پے ہو لڑائی واسطے چھوڑو یہ تے بڑی بری گل ہے اس نو پرے کر حضور وہ معاملہ رفع دفع فرما دیتا ختم ہو گئی جنگ جس ویلے وہ منافق عبداللہ بن ابی ویکھیا نا گل تے ختم ہو گئی تو وہ اپنے سنگیاں آکھن لگا کہ تساں مدینے دے لوگ انہاں نو سر تے چڑھایا تساں انہاں دی خدمت نہ کر دے نا انہاں نو گھر بار نہ دے دے اے جس ویلے ہجرت کر کے آئے تسی آکھے جی حضور دے مہمان نے جی اللہ دے مہمان نے تساں انہاں نو گھر دتے انہاں نو اپنی جائیداداں دتیاں انہاں دے تے تسی خرچے کیتے انہاں نو تساں ہی سر تے چڑھایا تے اج ساڈے اوتے سوار ہوندا تسی اج انہاں دا چندہ بند کر دیو اج انہاں دے اوتے پیسہ خرچ کرنا چھوڑ دیو یہ سارے حضور نو چھوڑ کے لگ ویسے آکھن لگا منافق لا تنفقوا علی من عند رسول اللہ اللہ دے رسول دی بارگاہ وچ جڑے لوگ ہیں نا انہاں دے اوتے خرچ نہ کیتا کرو ہن بھی کئی لوگ آدھے مدرسے اوتے خرچ نہ کیتا کرو دین تے خرچ نہ کیتا کرو تسی کملے لوگ ہو جڑے دین تے خرچ کرتے منافقاں دی نشانی آدھے دین تے خرچ نہ کرو انہاں آکھیا تسی حضور دے نال جڑے لوگ بیٹھے نا انہاں تے خرچ نہ کرو حتیٰ ینفدو حتیٰ کہ خود بخود تتر بتر ہو ویسے نہیں تو چلے ویسے تسی انہاں دے اوتے خرچ نہ کرو تساں یہ خرچ کر دیو مدینے دے لوگاں نے انہاں مہاجراں نو آ کے پناہ دیتی گھر دیتے مکان دیتے انہاں نو رزق دیتا اس واسطے تھوڑے سر تے سوار بھی اج ہو گئے یہ واقعہ پیش آیا تو اللہ کریم نے قرآن بیان کر دیتا کہ انہاں دا طریقہ واردات یہ ہے یہ آدن جی حضور دے نال جڑے لوگ نے نا انہاں نو تساں وہ اصحاب صفہ حضور دی بارگاہ وچ رہ ویلے رہندے ہیں انہاں کہ تسی انہاں دے تے چندہ دینا بند کر دیو اجر زکات دینا بند کر دیو آپ ہی حضور نو چھوڑ کے لگے ویسے تو اللہ کریم نے فرمایا یہ منافقاں دی عادت ہوندی ہے اس واسطے تسی تے میں بھی یہ یاد رکھیے کہ اگر کتھائیں دین دا کام ہوندا پیا ہوئے نا خدمت کر نہ سکو تے خاموش رہ کر بعض لوگ یہ ہوندے 1 روپیہ بھی دین دی خدمت نہیں ہوندی نہ مسجد دی نہ مدرسے دی 1 روپیہ بھی نہیں ہوندا انہاں دی رسید کوئی نہیں ہوندی میں پتہ ہونا لیکن اعتراض بڑا انہاں دا ہونا حضور دے زمانے وچ منافقاں دی یہ عادت قرآن نے بیان فرمائی کہ جس ویلے حضور فرمایا نا لوگوں مال لے کے آؤ ایک صحابی آئے نا تو وہ تھوڑا جہا نا 1 کلو دانے چاہے ہوئے نا حضور دی بارگاہ وچ آ کے پیش کی منافق آکھن لگے دین نو بہ 1 کلو دی کیڑی ضرورت ہے یہ چاہ کے لے آیا دوجے صحابی آئے ڈھیر سارا مال لے کے آئے اللہ انہوں نے دیر دیتا ہویا ہے انہوں نے اس دے بارے آکھن لگے یہ ریاکاری کرنے واسطے ڈھیر مال لے کے آیا اپنا روپیہ نہیں خرچ کیتا لیکن جس زیادہ دیتا اس سے بھی اعتراض
جس بیچارے اپنی گنجائش کے مطابق تھوڑا پیش کیتا اس نے بھی اعتراض، یہ قرآن نے بیان فرمایا، یہ منافق دی علامت۔ تو فرمایا منافق دین دے بارے یہ سازش کردا ہے، کدی اسی بھی انج نہ ہوئے اگر کتھے دین دا کم ہوندا پیا ہوئے، اگر خدمت نہ کر سکدے تے خاموش رہو، انج نہیں بے دین دے تے کم ہوندا پیا تے تسی اس تے اعتراض کرو۔ اللہ کریم دی ذات وہ ہے کہ اس کو کسی دی پرواہ نہیں۔ اللہ کریم نے آگے قرآن خود ارشاد فرمایا تسی یہ آدھے پہ ہو بے اگر تسی خرچ نہ کیتا تے حضور نو مدلو چھوڑ کے لگے ویسے، فرمایا وَلِلَّهِ خَزَائِنُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، فرمایا زمین و آسمان دے سارے خزانے میرے رب کو، تسی نہ بھی خرچ کر سو میرے رب کو لو خزانے نے، زمینہ دے خزانے بھی آسمانہ دے خزانے بھی للہ اللہ تعالیٰ دے واسطے نے، وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَفْقَهُونَ، لیکن فرمایا منافق اس گل نو نہیں سمجھتے، وہ سمجھتے ہیں میں ساڑھے پیسہ نالے دین دا کم ہوندہ پہ، حالانکہ انج نہیں، ایک خزانے میرے رب کو نے جتھے چاندے وہ عطا فرما دیتا ہے۔ فرمایا وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَفْقَهُونَ، لیکن فرمایا منافق اس گل نو نہیں سمجھتے۔ یقولون لَئِن رَجَعْنَا إِلَى الْمَدِینَہ، میں دسیا نا کوئی جھگڑا ہویا نا آپس وچ دو بندیاں دا، عبداللہ بن ابی آکھن لگا ایک واری مدینے واپس جان دیو، اسی جڑا عزت والا ہے نا او دے نزدیک میں عزت والا، اسی منافق عزت والے ہاں تے اسی انہاں مسلماناں نو مدینے تو باہر کر دینا، مدینے تو اساں انہاں نو باہر کر دینا، اے ذلیل لوگ نے۔ وہ آکھن لگا یقولون لئن رجعنا الی المدینہ، کہ اگر اسی مدینے لوٹ کے گئے نا لیخرجن الاعز منها، کہ جڑا عزت والا ہے نا او کڑ دے سی مدینے چوں الازل ذلیل لوگن۔ اللہ فرمایا ذلیل تے تسی منافق ہو، ذلیل تے تسی منافق ہو۔ فرمایا وللہ العزت، عزت کدے کول ہے؟ اللہ واسطے، ولرسول ہی، اللہ دے رسول واسطے ہے، وللمؤمنین، عزت تے مومنہ واسطے۔ تساں منافقہ واسطے تے کوئی عزت نہیں، جڑے تسی دنیا دی واسطے کلمہ پڑھیا ہے، دنیا واسطے تسی سارا کچھ کیتا، تھوڑا تا دین نال تعلق ہی کوئی نہیں۔ عزت تے مومنہ واسطے، اللہ واسطے، اللہ دے رسول واسطے۔ فرمایا وللہ العزت، عزت والی ذات تے اللہ دی ذات ہے، ولرسول ہی، فرمایا دے رسول واسطے عزت ہے، وللمؤمنین تے مومنہ واسطے عزت ہے، ولکن المنافقین لا یعلمون، پھر فرمایا لیکن منافق اس حقیقت نو نہیں سمجھدے، وہ سمجھدے ہیں ساڈے کول چند ٹکے موجود نے تے اسی عزت والے ہاں، نہیں، عزت والا وہ ہے جس نو اللہ دولت ایمان عطا فرمائی تے سچی دولت عطا فرمائی۔ رزق کم ہے لیکن اس کے باوجود اگر نعمت ایمان اس سے کل موجود ہے، وہ اپنے دین دیتے اپنی ہر قربانی دینے واسطے تیار ہے، انہوں آکھا ویندہ ہے مومن آکھا ویندہ ہے، تے جڑا دین دی مخالفت کردہ رہندا ہے، دین دی ہر ویلے چیمیں گوئیاں کردہ رہندا ہے، خود کچھ بھی خرچ نہیں کیتا ہوندا، صرف ادھر الفاظ ہی ہوندے کہ او بس بازار وچ بہ کے اپنی بیٹھک وچ بہ کے اپنی جگہ اتے بہ کے لوگوں نو گمراہ کردا رہنا کہ یہ دین دا کم نہیں ہو رہا، اتھے انج ہو رہا، اتھے انج ہو رہا، تواڈے سامنے ہر چیز موجود ہوندی ہے۔ اگر تھانوں شک ہوندا ہے ادو تے تسی خرچ واقعی نہ کرو گے، اگر تھانوں اعتبار نہ ہوئے کہ واقعی تے خرد برد ہوندی ہے، تواڈے سامنے تواڈا اپنا مسئلہ مثال دے طور تے ادارہ موجود ہے، اگر تھانوں شک ہوئے تو تسی تے بالکل خرچ نہ کیتا، لیکن ایسا تھوڑے سامنے بجٹ بھی پیش کر دیا، تھوڑے سامنے کم بھی ساڑھے رکھ دیا کہ اتنے بچے ساڑھے کو موجود نے، اتنی بچیاں موجود نے، اتنے اساتذہ موجود نے۔ اللہ کریم دی توفیق دے نال دے کرم نالے سارا سلسلہ چلدا پیا اور اللہ تعالیٰ قیامت تک اس سلسلے نو قائم و دائم فرماوے اور ساڑیاں آنے والیاں نسلاں نو بھی اپنے دین دی خدمت واسطے قبول فرما۔ اللہ تعالیٰ دین دی خدمت دی توفیق عطا فرماوے، ان نہ ہوئے کہ اسی قیامت اللہ ونیے تے اللہ دی بارگاہ وچ کلمہ بھی اسی پڑھے ہوئے ہوئے تے اللہ فرماوے تو تے میری ساری زندگی دین دی مخالفت ہی کرتا رہے، تو تے ہر ویلے اپنی بیٹھک بازار تے دکان تے بہ کے میرے دین دی مخالفت ہی کرتا رہا، تو کی لے کے آیا ہے؟ تو اللہ تعالیٰ سانو اے جی بدبختیاں تو محفوظ فرماوے، دین دی سچی غلامی عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔